أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے، جڑا اللہ ساری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ سبحانہ و تعالی دی بادشاہی، شہنشاہی، خدائی، یکتائی ازل تو ہے، ابد تک رہے گی، اور کل قیامت والے دن بھی اللہ کلے دی ہی بادشاہی، شہنشاہی، حکمرانی اور سلطانی ہوئے گی۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، مکی مدنی سرکار، جگہ دے پیر، رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت والی، برکت والی ذات واسطے حضرات محترم، جس مقام عالی شان میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، یہ مقام اللہ رب رحمان دی مقدس کتاب دا چوتھا سپارہ ہے۔ سورت کا نام ہے سورہ آل عمران، اور اس مقام نو اللہ رب العزت نے جنگ احد دے وچ ہون والے شہید مسلمانہ دی عزت اور عظمت دے اندر نازل کیتا ہے۔ اللہ والو، صاحبو، ساتھیو، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، انہاں دا قبول اسلام اور انہاں دی عظمت اور شان اندر ایک دو روایات، اور پھر اس تو بعد انہاں دی شہادت دا تذکرہ۔ تو انشاءاللہ قرآن اور حدیث اور تاریخ دی روشنی دے اندر جو صحیح باتاں نے تسا حضرات دی تسا احباب دے پیش خدمت کراں گا۔ اللہ پاک دے حضور دعا ہے مالک کائنات جب تک زندہ رکھے، دین اسلام تے رکھے، موت آئے ایمان والی، اسلام والی، شہادت والی موت نصیب فرمائے۔ میں تھوڑا جا پیچھے نہ کرو، یہاں تھوڑا جا پیچھے نہ کرو۔
حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے چچا بھی نے اور نبی پاک دے ایک رشتے دے حوالے نال ماموں بھی نے کہ وہ نبی پاک دی جڑی والدہ ہے اور حضرت حمزہ دی جڑی والدہ ہے چچا زاد بہنا نے۔ حضرت حمزہ دی والدہ دا نام ہے حالہ اور نبی پاک دی والدہ دا نام ہے حضرت آمینہ۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے رضائی بھائی بھی نے۔ رضائی بھائی انہوں کیا جاتا ہے جس خاتون دا دودھ نبی پاک نے پیتا ہے اسے خاتون دا دودھ حضرت حمزہ نے بھی پیتا ہے۔ ابو لہب دی ایک لونڈی ہے صوبیہ، صوبیہ دا دودھ حضرت حمزہ نے بھی پیتا ہے اور حضرت آمینہ دے لال نے بھی پیتا ہے۔ چاچا بھی ہے، رضائی بھرا بھی ہے اور تیسرے نمبر تے نبی پاک دا صحابی بھی ہے۔ سب تو بڑا رشتہ ہے یہ نبی پاک دا صحابی بھی۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی کنیت ہے ابو عمارہ اور ابو یعلا، یا عین لام کھڑی زبر لا، یعلا، ابو یعلا تے ابو عمارہ دو بیٹے سن، انہاں دے نام تے انہاں دی کنیت ہے ابو عمارہ اور ابو یعلا۔ انہاں دے القاب محدثین نے کو 5-6 بیان فرمائے نے۔ سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا لقب ہے اور یہ نبی پاک نے آپ نو عطا فرمایا ہے کہ ساری کائنات دے شہیدان دے سردار نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، تھوڑی جی آواز کھول، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ دوسرا انہاں دا لقب ہے اسد اللہ، اللہ پاک کا شیر، اور تیسرا لقب ہے اسد الرسول، سونے نبی دا بھی شیر ہے، اور چوتھا انہاں دا لقب ہے فاعل الخیرات، اچھے کماں واسطے لوگاں تیار کرنے والے۔ 5ویں نمبر تے انہاں نو کیا جاندا ہے کہ مسلمانہ تو مصیبت تے پریشانی کوئی آئے تے انہوں ہٹان والے۔ اے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے چند القابات سن۔ حمزہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قسی بن کلاب، اس طرح سلسلہ نسب حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ حضرت حمزہ ٹوٹل 54 سال دی عمر نہ پائی، 54 سال دی عمر دے اندر جامع شہادت نوش کر کے نبی پاک تو 2-4 سال بڑے سن، اور نبوت ملن تو بعد نبی پاک نو نبوت ملن تو 6 سال بعد انہوں نے اسلام قبول کیتا ہے، اور ذوالحج دے مہینے دے اندر نبی پاک کول آئے نے تے آ کے کلمہ پڑھے تے مسلمان ہو گئے نے۔ آئیے ذرا ہن قرآن پڑھیے، انہاں دا مختصر جہا تعارف ہو گیا تے قرآن پڑھیے، بہار پیدا کریے تے انہاں دا تذکرہ کریے تے اپنا ایمان تازہ کریے۔ آواز آؤندی ہے اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ اللہ اللہ قرآن پاک اللہ پاک فرماندے نے جڑے لوگ
اللہ دے رستے دے اندر شہید ہو جان، جڑے اللہ دے رستے دے اندر اپنی جاناں دے نذرانے پیش کر دین۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، اے میرے نبی اپنی امت نو دس دیو جڑے اللہ دے رستے دے اندر قربان ہو جان، اپنی جاناں پیش کر دین، انہاں نو مردہ نہیں آکھنا، انہاں نو مردہ نہیں آکھنا، انہاں دے بارے میت لفظ نہیں بولنا، کی آکھنا ہے بل احیاء ولکن لا تشعرون، بلکہ او زندہ نے، انہاں دی زندگی دا تصور اللہ جاندا ہے۔ اسی انہاں دی زندگی نو سمجھ سکتے نہیں، سمجھ سکتے، ظاہری طور تے وہ دنیا تو چلے گئے نے، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ دا قرآن کہہ رہے ہیں وہ زندہ نے، اللہ دی جنت دے اندر پرندیاں دے اندر انہاں دیاں روحاں داخل کر دتیاں گئیاں نے، اور وہ پرندے جنت دی سیر کردے نے، اور انہاں شہیداں دیاں روحاں پوری جنت جو جتھوں دل کردا ہے اپنے آپ نو تسکین پہنچاؤندیاں نے۔ اللہ اے زندگی ہے جو اللہ دے رسول بیان فرمائیے۔ اللہ پاک دا قرآن توجہ ذرا کرنا، اللہ پاک فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن فمن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ پچھلے جمعے بندے کہہ رہے سن، ایک بندہ میں تسی شاہ صاحب دی طرح چھڑ دیتی ہے، واقعی 2-4 جمعیاں دے وچ شاہ صاحب دے انداز تے میں نہیں پڑھیا تے اج پڑھن نیا، یقین والی گل ہے بڑا ہی مزہ آندا ہے، دل کردا ہے یہ ایت بندہ بار بار پڑھدا رہے۔ مینوں نہ ایک میرے دوست نے محبت پیار کرن والے سیالکوٹ تو بڑا مینوں کہندے نے جمعہ دیو، میں کہ نہیں، مینوں آندے نے آفت جی جدوں قرآن بند کر کے قرآن سامنے کر کے انج اکھاں بند کر کے قرآن پڑھدے ہو تو سانوں بڑا مزہ آندا جے سنن دا، تے پتہ تسی سامنے بہ کے سنتے ہو، خرے تانوں آؤندا ہے کہ نہیں، جے آؤندا تے پھر سبحان اللہ کہیا کرو، نیکیاں لبدیاں نے، ایدے نال ثواب ملدا ہے، ایمان تازہ ہوندا ہے۔ اللہ پاک فرماندے نے وہ لوگ جنہاں نے میرے نال سودا کر لیا، کدا سودا کر لیا، اپنی جاناں پیش کر کے میرے کولو جنتاں حاصل کر لیاں نے۔ اللہ اللہ قیامت دیاں دیواراں تک جننے بھی آؤن گے اللہ دے رستے اندر جاناں پیش کرن والے سارے جڑے نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سردار ہوں گے، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سردار ہون گے، انہاں دے سید ہون گے، انہاں دے وڈیرے ہون گے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے جنگاں تھوڑیاں لڑیاں نے، جنگ بدر چ شامل ہوئے نے تے ان مچا دیتا ہے، کافراں دیاں تھیس نیس کر کے رکھ دیتی ہے۔ غزوہ احد اندر شامل ہوئے نے تے کافراں دے لاشیں بچھائی جا رہے نے، لاشیں بچائی جا رہے نے۔ بڑی جرت والے، بڑی ہمت والے، بڑی جرت والے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تے قرآن پاک دا ایک اور مقام سماعت فرمانا آواز آندی ہے، اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا
دے اندر شہید ہو جان میرے سونے نبی اپنی امت نو دس دیو انہاں نو مردہ کہنا تے دور دی گل ہے انہاں دے بارے مردہ گمان بھی نہیں کرنا ذہن چ سوچنا بھی نہیں کہ مردہ نے بل احیاء عند ربہم یرزقون بل احیاء عند ربہم یرزقون بلکہ وہ زندہ نے اللہ پاک دے ہاں زندہ نے اللہ پاک دے ہاں جنت دے اندر انہاں نو رزق دیتا جاندا ہے کھا پی رہے نے اللہ اللہ جس طرح میں پہلے دسیا انہاں جتنے بھی شہید ہون والے نے شہیداں دیاں روحاں جیڑیاں نے اللہ سبز رنگ دے چھوٹے چھوٹے جنت چ پرندے نے انہاں پرندیاں دے اندر اللہ انہاں دیاں روحاں نو پا چھڈ دے نے تے او پرندے جیڑے نے پوری جنت دی سیر کردے نے جتھے دل کردا پیندے اٹھدے تے کھاندے پیندے نے اصل چ ہے تے او پرندے نے لیکن انہاں چ جڑیاں روحاں نے انہاں دیاں نے جڑے دین واسطے شہید ہو گئے وہ شہیداں دیاں روحاں نے اصل دے اندر جڑیاں اللہ دی جنت دے اندر تسکین حاصل کرتیاں نے سکون حاصل کرتیاں نے رزق کھا رہیاں نے اللہ سانو ساریاں نو ایمان والی شہادت والی موت نصیب کر دے اللہ اللہ قرآن پاک دے ذرا غور کرنا آواز آندی ہے اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ فرماندے نے جڑے مہاجر صحابہ حضرت حمزہ مہاجر صحابہ جڑے پہلے پہلے اسلام لے آنے والے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھی شمار پہلے پہلے جڑے لوگ اسلام لے کے آئے انہاں دے اندر ہی حضرت حمزہ مہاجر صحابہ نے حضرت زید بن حارثہ دے نالے دی مواخات قائم ہوئی ہے اللہ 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 تے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ رتبہ ود جیڑا ملے وہ کیڑا ہے پہلے پہلے بھی اسلام لے کے آئے نے مہاجر بھی نے نبی پاک دے صحابی بھی نے تے شہید بھی نے شہید ہی نہیں شہیداں دے سردار نے نبی پاک دی حدیث پاک میں پڑھ رہا سا قیامت والا دن ہوئے گا تے اللہ پاک سب تو اعلیٰ رتبے نبیاں نو عطا فرمائیں گے نبیاں نو عطا فرمائیں گے انہاں تو بعد سب تو اعلیٰ رتبے شہیداں دے ہون گے تے سارے شہیداں نو لے کے حضرت حمزہ اپنی امارت تے سرداری اندر رب دی جنت لے جان گے اللہ اللہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ قبول اسلام توجہ ذرا میرے وار رکھے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک پڑھا گا محمد بن اسحاق بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم کوہ صفا دے قریب صفا پہاڑی دے قریب بیٹھے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ابو جہل آیا تے کولوں دی گزرن لگائے ویکھے آئے نے نبی پاک کلے تشریف فرمانے تے نبی پاک دے کولا کے گلاں باتاں کرنیاں شروع کر دیندا ہے تے آندا پتہ کی ہے اے محمد ایتھے بہ کے تو سوچنا رہنا دین بنانا رہنا ہے قرآن دیا ایتاں بناوندا رہنا ہے تے بعد جو سانو آ کے کہہ چھڑنا ہے اللہ دی طرفوں نازل ہوئے ہے بڑے تانو تشنیع تے گالی گلوچ تے نبی پاک نو بڑا تنگ کردا پیا ہے نبی پاک نے کوئی بھی توجہ دی بات تے نہیں کیتی انہیں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم میری گل تے توجہ نہیں کر رہے میں مکے دا چودھری سردار آدمی تے غصہ آ گیا
اینو ہوندا انجی ہے نا معاشرے دے اندر ایک بندہ وڈیرا ہوئے تے کسے غریب بندے نال مخاطب ہوئے تے او بندہ گل تے توجہ نہ دے تے وڈیرے نو غصہ آ جاندا ہے میری گل تے توجہ کیوں نہیں کر رہا میری گل نو دھیان نہ کیوں نہیں سندا پیا ابو جہل نو غصہ آ گیا کہ میری گل تے توجہ محمد کیوں نہیں کردا صلی اللہ علیہ وسلم ایک پتھر اٹھاندا ہے نبی پاک دے سر مبارک وچ پتھر مار دیندا ہے اللہ اللہ جاؤ بدبختا جاؤ ظالما تینوں تے قدر ہی نہ ہوئی نبی پاک دی سانو پوچھ کے ویکھ اسی تے ترسنے اساں اس وقت دے ہوندے نا اساں نبی پاک دی جُتی نو اپنے سر دی پگ بناندے اساں نبی پاک دی خاک جُتیاں دی اسی اکھاں دا سرما بناندے اسی تے انہاں گلیاں وچ وی چلنا فخر سمجھنے جتھوں نبی پاک ایک واری گزر گئے جتھے نبی پاک ایک واری بہ گئے جتھے نبی پاک نے ایک واری قدم لا دیتے جا بدبختہ ظالمہ قیامت تک تیری قبر اگ نال بھری رہے تو نبی پاک دے سر مبارک وچ پتھر مارے ہے تینوں کی پتہ اس سر تے اس پیشانی دیاں کی قدراں قیمتاں نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتیلا تینوں کی پتا ہوئے اس سونے دی عظمت تے شان تے مقام تے مرتبے دا حضرت آمینہ دے لال علیہ السلام دے سر مبارک اندر اس بدبخت نے جدو پتھر مارے ایک لونڈی ویکھ دی پئی ہے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکار دے گئے نے شکار تو واپس آئے اس لونڈی نے آکے آکھیا حمزہ تیریاں چودراٹاں کے سکھاتے تیریاں چودریاں کے سکھاتے اے جڑی چودھری بنیا پھردا تے تیریاں بہادریاں تے شکار تے نیزے تے تیر تیرے کس کام دے تیری موجودگی دے اندر تیرے یتیم بھتیجے دا ابو جہل نے سر پاڑ چھڈیا اونوں گالیاں نکالیاں نے لوگ ہی سمجھدے نے دا باپ کوئی نہیں فوت ہو گیا اے دا کیڑا کوئی والی وارث ہے باپ تو بعد دادا جان بھی اللہ پاک نو پیارے ہو گئے زمانے والے سمجھ دینے دا کون والی وارث ہے جویں مرضی نو گالی گلوچ کر دے رہی ہے جویں مرضی دیتے ظلم کر دے رہی ہے حضرت حمزہ نو غصہ آیا فوراً اٹھے فوراً چل پیندے نے ابو جہل وال ابو جہل جیڑا اپنے یاراں بیلیاں دے اندر بیٹھا حضرت حمزہ جاندے نے جا کے نیزہ مار کے او دا سر پھاڑ دیندے نے نیزہ ماریا ابو جہل دا سر پھٹ گیا سر پاڑن تو بعد سارے جڑے نے حضرت حمزہ نال لڑائی کرن واسطے تیار ہو گئے حضرت حمزہ دے نے گل سن لو میری میں اس میرا وہ بھتیجا ہے بے شک میں او دے دین تے نہیں لیکن خون تے ساڈا ایک میں او دا چاچا لگنا مینوں او دے تو اونوں مینوں تو بڑیاں امیداں نے اونوں میرے تو بڑیاں امیداں نے میں دا چاچا ہو سکتا مینوں اپنے باپ دی حیثیت نال ویکھدا ہوئے ابو جہل تیری جرت کیویں ہوئی تو میرے بھتیجے دا سر پھاڑے خبردار جے اج تو بعد میرے بھتیجے نو ہاتھ لایا یا کوئی زبان درازی کیتی حضرت حمزہ تو نکلے تے پیارے پیغمبر دے کول آ گئے آ کے آندے نے اللہ دے سونے نبیا اے میرے بھتیجے خوش ہو جا میں تیرا بدلہ لے آیا میں ابو جہل دا سر پھاڑ آیا میں اودی ٹھیک ٹھاک حدق تے بے عزتی کر کے آیا اللہ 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 تے نبی پاک فرماندے نے اے چچا جان مینوں اللہ نے دنیا تے مبعوث فرمایا ہے رحمت للعالمین بنا کے بھیجے آئے میں رحمت بن کے آیا میں بدلے لین نہیں آیا
میں بدلے نہیں لین آیا، اے میرے چچا میں بدلے لین نہیں آیا۔ چچا کہنے لگا اللہ دے نبی جی پھر کی ہونا چاہیے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے چچا جے تو آنے میں راضی ہو جا، جے منو راضی کرنا چاہنا ہے، جے منو راضی کرنا ہے، منو خوش کرنا ہے تے میں راضی تد ہوواں گا جے تو کلمہ پڑھ کے تے میرا صحابی بن جائے۔ حضرت حمزہ دے نے اچھا چچا بھتیجے اے گل، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اسے وقت نبی پاک دے سامنے کلمہ پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھیا مسلمان ہو گئے، ہن تقویت مل گئی، عزت مل گئی ہے۔ سیدنا عمر تو پہلے حضرت حمزہ دے اسلام قبول کرن دے نال 50% قوت مسلمانہ چ آ چکی۔ ایک روایت اندر ہوندا ہے حضرت عمر ایک دن کو کم آئے، نبی پاک بیٹھے نے تے فرمان لگے حمزہ تیرا یار عمر آیا ہے تے حمزہ فرمان لگے اے میرے بھتیجے اگر تے خیر دے ارادے نال آیا تے مرحبا، جے ارادہ کوئی انجدہ لے کے آیا تے میری تلوار تو آج خالی نہیں جاندہ ہویا۔ جرت بڑی ہے حضرت حمزہ وچ، دلیری بہادری بڑی ہے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دے وچ۔ پورے کفر دیاں اکھاں دے وچ رڑکن والے، پورے کفر دے دماغ دے وچ رڑکن والے اس وقت سیدنا امیر حمزہ سن۔ سیدنا امیر حمزہ دے نال ہر بندہ یہی کوشش کرتا سی جنگ بدر اندر کہ میں انہوں شہید کر دیا، احد دے اندر حضرت حمزہ نو شہید کرنے واسطے لالچ دیتے گئے۔ کیوں کہ اگر حمزہ شہید ہو گئے اسلام دا کافی نقصان ہو جائے گا۔ اللہ نے بڑی تقویت تے بڑی قوت عطا فرمائی حضرت حمزہ رضی اللہ تعالیٰ۔ دو روایتہ بیان کرنیاں نے حضرت عبداللہ بن عباس آنکھو رضی اللہ، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دے صحابی بیان کر دینے حدیث پاک مستدرک حاکم دے اندر 4878 نمبر حدیث پاک امام کائنات فرمان دینے میں دخلت الجنتا، میں جدو رات گیا نا جنت دی سیر کرن واسطے، معراج دی رات میں جنت دی سیر کرن واسطے گیا تے جنت دے وچ جدو میں داخل ہون لگا اگو میرا استقبال کرنے والا حضرت حمزہ ہے۔ حضرت حمزہ نے میرا استقبال کیتا رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک اور روایت میں پڑھی ہے نبی پاک نے فرمایا ہے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے میں جنت دے وچ داخل ہویا تے میں جنت دے وچ کی ویکھے آئے اذا حمزۃ متکئن علی سریر، نبی پاک فرماندے نے میں ویکھے ایک بڑا ہی اونچا بالا خانہ بنیا ہے، ایک بڑا ہی اونچا جا محل بڑے آئے تے اوتھے سونے چاندی دیاں اٹاں لگیاں نے تے سونے چاندی دیاں بڑے جناب موتیاں دا تے زعفران تے جناب یاقوت دا بڑیا ہویا ایک سونا تکیا ہے۔ میں ویکھے آئے جنت دے وچ میرا چاچا حمزہ اس تکیے دے نال ٹیک لا کے بیٹھا ہے۔ ہائے ہائے سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالیٰ۔ ایمیں رتبے تے شان تے عظمتہ نہیں ملتیاں۔ امام کائنات دی دوسری حدیث پاک غور کرنا ذرا، امام کائنات علیہ السلام مستدرک حاکم حدیث پاک 4869 نمبر، امام کائنات علیہ السلام فرماندے نے جدوں حضرت حمزہ نو شہید کر دیتا گیا میرا دل بڑا غمگین ہے، اے
نالوں ود کے کوئی بھی میرے تے مصیبت نہیں آئی۔ سب تو بڑی مصیبت میرے تے اے آئی ہے کہ میرے چاچا نو میری موجودگی دے اندر شہید کر دیتا گیا تے میں بڑا پریشان کھڑا احد دے میدان دے اندر۔ جبریل امین آئے نے خوشخبری لے کے واہ اللہ تیریاں قدرتاں، واہ اللہ تیریاں قدرتاں۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش دے قریب نبی پاک کھڑے نے، جبریل امین آئے نے آ کے آندے نے اللہ دے نبی جی پریشان ہون دی ضرورت کوئی نہیں، جویں ایتھے زمین دے حضرت حمزہ دی شہادت دے چرچے ہو رہے نے، ایویں پہلا دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں تے جنت ستاں آسماناں تے رب دی جنت وچ بھی حضرت حمزہ دی شہادت دے تذکرے ہو رہے نے۔ اللہ اللہ دے نال جبریل امین پتہ کی آندے نے اے اللہ دے نبی جی دنیا تے ایتھے تے دا نام حمزہ حمزہ ہو رہی ہے، حمزہ حمزہ کر رہے نے امیر حمزہ امیر حمزہ، لیکن اللہ دے نبی جی آسمانہ تے اینو اسد اللہ نال پکاریا جا رہا ہے۔ اسد اللہ اللہ دا شیر تے نالے اللہ دے نبی جی ایک ہور نام بھی دا آسمانہ تے مشہور ہو گیا، اسد اللہ و اسد الرسول۔ اسد اللہ تے اسد الرسول اے آسمانہ تے ستاں آسمانہ تے جنت دے وچ انہاں ناواں دیاں پکاراں لگدیاں پیاں نے۔ اللہ سانوں بھی شہادت والی موت نصیب کر دے، اللہ ایمان والی سلامتی والی زندگی دے تے ایمان والی سلامتی والی شہادت والی موت اللہ نصیب فرمائے۔ آئیے ذرا توجہ کرنا، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نے ہجرت کر لئی، مدینے آ گئے نے، جنگ بدر دا مارکا ہوئے ہے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نے کافران دے سردار مارے نے، چن چن کے کافران دے سردارانو مارے ہے تے ابو سفیان تے دے دیگر جڑے ساتھی نے انہاں نو بڑا ہی غصہ ہے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تے، انہاں نے دوبارہ جنگ دا اعلان کر دیتا۔ جنگ بدر تو بعد جنگ احد دا موقع آ گیا ہے، جنگ احد دا اعلان ہو گیا ہے، مسلمان بھی آ گئے نے کافر بھی آ گئے نے۔ غصہ سارے انو یہی ہے کہ حضرت حمزہ نو نہیں اسی چھڑنا، اے نہیں بچ کے جانا چاہیے۔ حضرت حمزہ نے سانو بدر اندر بھی بڑا نقصان پہنچایا ہے، یار بہادری اینی ہے، شجاعت اینی ہے، دلیری اینی ہے۔ ہر صحابی نے اپنی ایک ہاتھ اندر تلوار پھڑی ہے، دوسرے ہاتھ اندر کمان پھڑی ہے کہ کمان نو اگے ڈال پھڑی ہے، ڈال اگے کر کے تے اپنی تلوار دا وار کرنا ہے، او وار کرے تے ڈال دے نال انج بچا لینا ہے۔ لیکن میں صدقے قربان جاواں سیدنا امیر حمزہ دی عظمت تے شان دلیری تے بہادری تو حضرت حمزہ نے اس ہاتھ وچ بھی تلوار پھڑی ہے تے اس ہاتھ وچ بھی تلوار پڑی ہے۔ ڈال نہیں انہوں کہ میں ڈال کیوں پڑا، میں ڈال نہیں پکڑ سکتا، جدو آئے میدان دے اندر شہادت واسطے میں ڈھال کیوں پکڑا؟ میں یہ چاہنا کہ جتھے اس ہاتھ دے نال تلوار جن کے نبی دے دشمن دا سر کما ہوئے، میں چاہنا نال دوسرے ہاتھ نال بھی میں تلوار چلا کے نبی دے دشمن دا سر اڑا دیا۔ واہ حمزہ تیری جرت نو سلام۔ اللہ جتھے نبی پاک دا چاچا اور سید الشہداء لیٹے ہیں، اللہ ایدی قبر تے کروڑا رحمتاں دی نزول فرما۔ اللہ اللہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ جنگ دا میدان شروع ہو گیا ہے، اور تاریخی روایات دے اندر احادیث اندر بھی یہی بات ہے، حضرت حمزہ چل دے جا رہے نے، جیڑا بھی اگے آدھا ہے انہوں جناب تلوار نال سٹی جا رہے نے۔ ایک کافر اگے آیا بڑی دلیری کر دیا ہویا، بڑی دلیری، اس کافر دی ماں جہلیت دے زمانے اندر ختنے کریا کر دی۔ حضرت حمزہ دے سامنے جدے نے آ کے للکار پائی، حضرت حمزہ دے نے تو منو للکار نے ختنے کرن والی دیا بچیا، منو للکار نے تلوار ماری تے تون جدا کر کے رکھ دیتی۔ ایک کافر آیا آ کے آندا میں مسلمانہ دے حوض نو خراب کرنا، میں اوندا پانی پینے
میں انہوں پلید کرنا ہے۔ حضرت حمزہ دے نے تیری جرت کے میں ہوئی ایک اللہ باتاں کرم دی، وار کی تا لات تے وار ہویا تے لات تے وار جدوں ہویا ہے لات پنڈلی کٹی گئی، پھر بھی یہ بدبخت جیڑا رڑ رڑ کے مسلمانہ دے حوض وال جان دی کوشش کردا تے پھر سر تے حضرت حمزہ کھڑے ہون کیویں جا سکدا ہے۔ حضرت حمزہ نے تلوار ماری تے سر قلم کر دیتا، اینو قتل کر دیتا۔ ادھر وحشی بیٹھا ہے تے بیٹھا لوگ کے وے دلیر بندہ، بہادر بندہ، موحد بندہ، حق پرست، توحید پرست ہمیشہ سامنے وار کرے گا۔ جڑا باطل پرست ہوئے گا، جڑا مشرک ہوئے گا، جڑا بزدل ہوئے گا ہمیشہ چھپ کے وار کرے گا، ہمیشہ گدڑا والا وار کرے گا۔ جڑا دلیر ہوئے گا، جڑا بہادر ہوئے گا، جڑا حق پرست ہوئے گا ڈٹ کے شیراں طرح سامنے وار کرے گا۔ یہ چھپ کے بیٹھا جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ نے، صحابی بن گئے تھا نا جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ نے، لیکن او دو ہجے صحابی رسول نہیں جان بڑے۔ جبیر بن مطعم دا غلام وحشی تے وحشی نو لالچ دیتا گیا ہے تو حضرت حمزہ نو شہید کر دے گا، میں تینو آزاد کر دواں گا، تو اپنی آزادی والی زندگی گزارنی ہے۔ یہ صرف ٹارگٹ یہی لے کے آیا ہے کہ میں حضرت حمزہ نو شہید کرنا ہے، ہونے دا کوئی ٹارگٹ نہیں جنگ احد دے اندر۔ چھپ کے بیٹھا ایک پاسے پتھر دے اولے ہو کے بیٹھا ہے۔ حضرت حمزہ جی چل دے جا رہے نے، چل دے جا رہے نے، جدوں قریب پہنچے نا اس وحشی نے نیزہ ہاتھ چ رکھے ہے، نیزے نو زہر دی پان لائی ہے، بڑے زور۔ وحشی جڑا نا بڑا نشانہ باز تے بڑا ماہر ہے، یہ بڑا تاک کے نشانہ ماردہ، کھچ کے نشانہ ماردہ ہے۔ نشانہ تیر جیڑا ہے ایس جگہ تے جا کے لگ دائے۔ حضرت حمزہ دے اتنی زور نالے تیر ماردہ، تیر ادھروں جاندہ ہے تے پچھلی سائیڈ تو تیر نکل کے خارج ہو جاندہ ہے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ گر جاندے نے، شہید ہو جاندے نے۔ پتہ چل جاندہ ہے انہوں کہ حضرت حمزہ شہید ہو گئے نے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اے کافراں دیاں عورتاں جیڑیاں نے اے رس کرنا پیندیاں نے، گانے گان تے جناب اچھی اچھی آواز نال شور۔ حضرت حمزہ نو قتل کر دیتا گیا ہے، حضرت حمزہ شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں نو خوشیاں چڑھ گئیاں کہ جن نے ساڈے سرداراں نو مارے ہے، اج اسی اونوں شہید کر دیتا ہے۔ تے جیڑی وحشی تو بعد ہند بن عتبہ نا، یہ دل نو سکون نہیں پیندا، اینو چین نہیں، اینو سکون نہیں آوندا۔ آگے آندی وحشی انج کرنا، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا سینہ چاک کر دے، ایتھوں رکھ کے انج سینہ چاک کر دیتا چاہندا ہے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا دل بھی نکال لیا جاندا ہے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا کلیجہ نکال کے اے جڑی ہندائے نا منہ دے اندر چباندی ہے، بڑے زور نال انہوں چباندی ہے، نگلن دی کوشش کرتی ہے لیکن اگے نہیں گزار سکی، باہر پھینک دیندی ہے سارا چبا کے۔ اس تو بعد انہوں پھر بھی سکون نہیں، چین نہیں آیا۔ اے آندی ہے اے وحشی، اے جڑا حمزہ ہے اپنے ہتھاں نال للکار دا سی، تلواراں پھڑ کے دے ہاتھ کٹ دیتے چھان۔ اے اللہ، اے اللہ، مظلوم ترین شہید ہے میرا حمزہ، مظلوم ترین شہید ہے نبی پاک دا چاچا حمزہ۔ تے ہندا پتہ کی آندی ہے اے وحشی، اے اپنی زبان نال جنگاں دے وچ للکاریا کردا سی، انج جرت نال اپنی زبان نال بول بولیا کردا سی۔ ایدی زبان کٹ دے، وحشی زبان کٹ دیندا، ہونٹ بھی
کٹ دیندا ہے تے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش پئی ہے ہندا کہندی ہے اے وحشی مینوں سکون نہیں مل رہا اے دیاں اکھاں جیڑیاں بڑی اسلام دی غیرت لے کے آوندیاں سن اے دیاں اکھاں کٹ دے وحشی جیڑا ہے او نیزہ ماردا ہے تے اکھاں حضرت حمزہ دیاں کٹ دیندا رضی اللہ تعالیٰ عنہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے کان کٹ دیتے جاندے نے نک کٹ دیتا جاندے ہاتھ کٹ دیتے جاندے نے اکھاں کٹ لئیاں جاندیاں نے زبان کٹ دیتی جاندی ہے ہونٹ کٹ دیتے جاندے نے جنگ دا اختتام ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم آندے نے چلو میرے ساتھی ہو نبی پاک بھی شدید زخمی نے ہوش آندا تے نبی پاک فرماندے نے میرے ساتھی ہو چلو ہاں ویکھیے ذرا کون کون شہید ہو گیا ہے کیڑا کیڑا اللہ دی جنت چ پہنچ گیا ہے حضرت نبی پاک چل دے جا رہے نے چل دے ایک لاش تے پہنچے نے تے نال سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک جا کے کھڑے ہو گئے نبی پاک فرماندے نے علی آکھی دی لاش دا مسئلہ ہے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اچھی طرح دیکھ کے آندے نے اللہ دے نبی جی یہ تو اڈا چاچا حمزہ ہے نبی پاک نو حضرت حمزہ تو بڑیاں ہی امیداں نبی پاک دا بڑا ہم سفر نبی پاک دا رضائی پراوی ہے تے حضرت حمزہ ویچ نبی پاک نو اپنے ابو نظر آندے ابو والیاں ہمدردیاں حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کریا کر دے یار جیڑا دکھ سکھ دا ساتھی ہوئے یار جیڑا تکلیفاں تے مصیبتاں اندر کم آئے یار جیڑا حوصلے دین والا ہوئے یار جیڑا پیار کرنے والا ہوئے جڑا محبت کرنے والا ہوئے انہوں اچانک کوئی مسئلہ بن جائے دل نو بڑا ہی دکھ لگ دے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش دے نبی پاک کھڑے نے تے نبی پاک زارو کی تار روئی جاندے نے اکھاں دے وچوں چھم چھم آنسو نے صحابہ بیان کر دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اسی کدی بھی نہ رو دیا نہیں ویکھے ہاں جنہ نبی پاک حضرت حمزہ دی لاش تے آگے رو رہے نے نبی پاک کدی ہاتھ ویندے نے میرے پیارے حمزہ دے ہاتھ بھی کوئی نہیں اکھاں بھی کوئی نہیں نک بھی کوئی نہیں کان بھی کوئی نہیں زبان بھی کوئی نہیں دل بھی نکال لے آگے نبی پاک بڑے غمگین تھے بڑے پریشان نے حضرت آمینہ دلال علیہ السلام ہجے اوتھے ہی میدان اندر کھڑے نے حضرت حمزہ دی پین نو پتا چلے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چلے اے جلدی نال میدان احد دے اندر پہنچی ہے یار پتا ہے پرا جیویں دے بھی ہون پراواں نو تھوڑا جہا دھوکھا ہے تے بھیڑاں جیڑیاں نے تڑپ تڑپ کے جاندیاں نے بھیڑاں برداشت نہیں کردیاں ساڈے ویراں نو کوئی کسے قسم دا دکھ پہنچے تے جس پین دے ویر نو شہید کر کے جسم دا انگ انگ کٹ دیتا گیا ہوئے اس پین دا کی حال ہوئے گا اس پین دی کی کیفیت ہوئے گی نبی پاک نو پتا چلے تے نبی پاک دی پھپھی لگ دی حضرت صفیہ نبی پاک نے پیغام بھیجیا پھپھی رک جا تو چاچے نو ویکھ کے برداشت نہیں کر سکے گی تیرا تے پرائے تو کدی بھی ویکھ کے برداشت نہیں کر سکتی اے میری پھپھی رک جا چاچے دی حالت کیفیت ویکھن دے قابل نہیں ظالمہ بدبختہ نے چاچے دی لاش دا مسئلہ کر دیتا ہے تے بہن صفیہ پردے وچوں روندی ہے بول دیے اللہ دے نبی جی تسی
تسی میرے رشتے اندر پتیجے ہو چھوٹے ہو لیکن اونج رشتے اندر تسی میرے آقا ہو جی میں حکم کرو گے میں کراں گی لیکن میں آج خوش ہو کے آئی ہاں اللہ نے میرے پرانو شہادت دا رتبہ عطا کر دیتا ہے اللہ نے میرے پرانو شہادت دا رتبہ عطا کر دیتا ہے یار انہاں بھیناں دے مان بھی بڑے ہوندے نے انہاں بھیناں دے بھی بڑے مان ہویا کردے نے ہن لاش دا مسئلہ ہو گیا پھر بھی اصرار کر دیے پھپھی ہے نبی پاک دے سامنے اصرار کر دیے اللہ دے نبی جی میں لازمی ویکھنا میں ویکھنا ہے اپنے بھائی نو لازمی ویکھنا ہے نبی پاک اجازت دے دیندے نے ٹھیک ہے آجا پھپھی ویکھ لے اپنے پرانو لیکن پھپھی میرے نال وعدہ کر وین نہیں کریں گی روئیں گی نہیں واہ ویلا نہیں کرے گی صبر کرے گی پھپھی آ کے نبی پاک دے نال انج چاچے دی اپنے برا دی لاش تے کھڑی ہو گئی ہے تے اکھاں چوں چھم چھم آنسو جاری نے شالا وچرن نہ ویر بہناں دے نہ ہون نمانیاں پینا شالا وچرن نہ ویر بہناں دے نہ ہون نمانیاں پینا جس بہن دا ویر نہیں کوئی جس بہن دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا ہائے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ پتہ نہیں کڑے کڑے خیالات دے اندر صفیہ دے ہوندے ہوں گے لیکن کھڑی ہے اپنے چاچے نو ویکھ دیے پئی لاش دا مسئلہ ہویا ہے بڑا دل کر کے ویکھ دیے تے آندی ہے انا للہ و انا الیہ راجعون اے میرے چچا جان میں صبر کراں گی صبر کر کے بخاواں گی نبی پاک نو 2 چادراں دے کے تے واپس ٹر گئی اللہ دے نبی جی انہاں 2 چادراں اندر میرے پرا نو کفن دے دے آجے انہاں 2 چادراں اندر میرے پرا نو کفن دے دے آجے یار آ گل جڑی میں کرن لگا جے دل ہلا کے رکھ دے گی نبی پاک انہاں 2 چادراں اندر کفن دین لگے ویکھیا کی نال ایک ہور انصاری صحابی ہے او دے کفن دا انتظام ہی کوئی نہیں کئی ظالم جاندے نے مال واسطے آئے سن نبی پاک دے کولوں مال لین لی صحابہ نال رہتے سن انصاری سے آبی ہے تے او دے کفن دا انتظام ہی کوئی نہیں اللہ کسے نو خبرائی کوئی نہیں یار آئی زندگیاں نے جیڑیاں او گزار کے ٹر گئے نے زندگیاں سن جیڑیاں او ٹر گئے نے گزار کے دنیا تو کی لے جانا ہے پتہ نہیں کفن بھی لبنا ہے کہ نہیں لبنا پتہ نہیں 2-3 گز دی قبر بھی لبنی ہے یا نہیں لبنی پتہ نہیں ساڈے وجود نو غسل بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا اے بھی میری او بھی میری اے میں لڑائیاں جھگڑے کرنا پھرنا اے ویغلا نبی پاک دا ایک صحابی ہے کفن واسطے پیسے بھی کوئی نہیں کفن دا انتظام بھی کوئی نہیں اگلی گل تیرے دل نو ہلا کے رکھ دے گی 2 چادراں نے ایک چادر وچ حضرت حمزہ نو کفن دتا جا رہا ہے ایک چادر اندر اس انصاری نو جناب کفن دیتا جا رہے ہیں چادر ایڈی چھوٹی ہے سر ٹک دینے تے پیر ننگے ہو جاندے نے پیراں وال چادر کر دینے سر ننگا ہو جاندہ ہے اللہ واہ اللہ تیریاں قدرتاں شاہد و جہان نبیہ دا سردار امام الانبیاء لیکن کیفیت غلامہ دی بیخ لو کے میں دی ہے نبی پاک دے دیوانے دی
کیفیت کے میں دیے ہویا کہ یہ سر مبارک وال چادر کر دے نے حضرت حمزہ دے پاؤں ننگے ہو جاندے نے اگر پاؤں والی سیر تے چادر کر دے نے سر ننگا ہو جاندا ہے اللہ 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 تے نبی پاک فرمان لگے میرے صحابیو انج کرو اس انصاری صحابی دا تے میرے چچا دا سر ڈانپ دیو سر والی سائڈ تے چادر کر کے تے پیراں والی سائڈ تے بوٹی پا دیو کوئی گھاس رکھ دیو گھاس رکھ کے انہاں نو دفن کر دیتا جاندا ہے نبی پاک نے بڑیاں تسلیاں دے نال اپنے چاچا دا جنازہ پڑھایا بڑیاں تکبیرات کہہ کہہ کے نبی پاک نے جنازہ پڑھایا اور صحابی بیان کر دے اتنیاں دعاواں نبی پاک نے کدی کسی جنازے تے نہیں کیتیاں یار ہر دعا تے نبی پاک دے ذہن اندر آندا ہوئے گا آج تو بعد تسلیاں کون دے گا آج تو بعد میرے بدلے کون لے گا آج تو بعد مینوں جناب میریاں مصیبتاں کون پرے کرے گا آج تو بعد مینوں دلاسے کون دے گا باپ تے پہلے کوئی نہیں عبد المطلب دادے نے ذمہ داریاں نہیں وہ بھی ٹر گئے چاچا حمزہ سہارا پڑے تے وہ بھی شہید ہو گئے اللہ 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 نبی پاک نے جنازہ پڑھا کے انہوں دفن کر دیتا اللہ اللہ آسمانہ تو اللہ دا پیغام آ گیا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ انہوں مردہ نہیں آکھنا اے میرے سونے نبی جڑے جنگے احد اندر شہید ہو گئے نے انہوں مردہ نہیں کہنا تے تھوڑا چاچا انہوں دا مسئلہ کیتا گیا ہے اللہ فرماندے نے میں تھوڑے چاچے نو ایک اعزاز دینا کہ آن والے دنیا تے قیامت تک جتنے بھی شہید ہون گے سارے آندہ سردار تھوڑا چاچا ہوئے گا سید الشہداء تھوڑا چاچا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فتح مکہ ہویا نبی پاک نے حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے گھر وچ داخل ہونے والے نو جتھے معافیاں دتیاں وحشی نو پتا چلیا اج مکے دی اٹ نال اٹ وج جائے گی دوڑیا طائف اندر پہنچ گیا پتا چلیا اینو کہ نبی پاک اج معاف کر دینے پے نبی پاک دے کول آ گیا آ کے نبی پاک دے کول جدو کلمہ پڑھ لیا نا مسلمان ہو گیا نبی پاک فرمان لگے واشی تو ہی میرے چاچے نو قتل کیتا ہے نا تے آندہ ہاں یا رسول اللہ میں ہی نبی پاک نے اپنے کول بلا لیا تے نبی پاک فرمان لگے ذرا مینوں داستان تے سنا مینوں داستان دے سنا ساری داستان جدو سناندہ ہے نا تے نبی پاک نے ایک جملہ بولے ہے نبی پاک فرمان لگے وحشی تیرا اسلام مینوں قبول ہے تو کلمہ پڑھ لے ہے میرا صحابی بن کے ہے میری آنکھاں دے سامنے نہ آئی مینوں میرا چاچا یاد میری آنکھاں دے سامنے نہ آیا کری مینوں میرا چاچا یاد آندا ہے تے جدوں بھی پھر وحشی نبی پاک دی مجلس بیندہ سی کانڈ پیچھے بیندہ سی سامنے نہیں سی بیندہ محبت جنہاں نال ہوئے نا وہ پھر انجی صدمے پہنچتے نے اللہ پاک جتنے بھی مسلمانوں نو صدمے پہنچتے ہیں اللہ صبر دی توفیق دے اللہ پاک جتھے جنگ احد دے اندر شہید ہونے والے شہداء لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ پاک حضرت سیدنا سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ پاک دی جنت دے اندر سیراں کر دے پھر دین اللہ پاک سانو بھی ایمان والی اسلام والی زندگی دے موت آئے تے شہادت والی نصیب فرمائے وآخر دعوانا الحمد